وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله واللواتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا. حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے، جو کہ کل کائنات دا حقیقی خالق مالک رازق داتا غوث دستگیر غریب نواز حاجت روا مشکل کشا گنج بخش رنج بخش ڈوبیاں بیڑیاں تارنے والا اور پوری کائنات دا اکیلا ہی لاجپال ہے۔ یقیناً اس مالک حقیقی تو علاوہ اس کائنات دے اندر کوئی بھی ایسی ہستی نہیں کہ جس دے قبضہ قدرت دے اندر تمام قسم دے امور ہون، اختیارات ہون، تصرفات ہون، ملکیت ہوئے، بلکہ فقط اللہ پاک دی ذات ہی واحد ذات باری تعالی ہے، جو کہ ہر قسم دے نفع اور نقصان دی مالک ہے اور عبادت و بندگی دے لائق ہے۔ درود و سلام امام الانبیاء تاجدار مدینہ شفیع للمذنبین امام الکل سید البشر امام اعظم رہبر کامل مرشد اعظم پیغمبر آخر الزمان سید الاولین والآخرین سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر واسطے۔ حضرات، جس وقت انسان اس کائنات دے اندر پیدا ہوندا ہے تو انسان تے دو قسم دے حقوق لاگو ہوندے نے، جنہ دی ادائیگی یہ واسطے بڑی ہی ضروری اور لازمی ہے۔
ایک حقوق اللہ یعنی اللہ دے حقوق اور ایک حقوق العباد یعنی بندیاں دے حقوق۔ گزشتہ خطبات جمعۃ المبارک دے اندر مسلسل الحمدللہ ایسے ہی مضمون تے گفتگو ہو رہی ہے، اور اللہ دے حقوق پھر بندیاں دے حقوق اللہ تے اے الحمدللہ گزشتہ خطبات دے اندر بیان ہو چکیا ہے۔ اور اس تو بعد دوسری قسم حقوق دی حقوق العباد۔ حقوق العباد دے اندروں بھی والدین دے حقوق اولاد تے اور پھر اولاد دے حقوق والدین تے الحمدللہ اللہ پاک دے فضل و رحمت دے نال میں کتاب و سنت دیاں سچیاں اور سچیاں روشن تعلیمات دے اندروں تساں احباب دی خدمت دے اندر بیان کر چکیاں۔ اور اج دے خطبہ جمعۃ المبارک دے مختصر جے وقت دے اندر حقوق العباد دے اندروں ایک اور بڑی اہم شخصیت ہے کہ جس دے حقوق دی ادائیگی جنت دا معیار ہے، یعنی شوہر دے حقوق بیوی دے اوپر، اور انشاءاللہ اگر رہی زندگی اور مالک نے توفیق بخشی تو آئندہ خطبہ جمعۃ المبارک دے اندر بیوی دے حقوق جڑے شوہر دے ذمے نے وہ انشاءاللہ بیان کریں گے۔ تو اج دے خطبہ جمعۃ المبارک دے مختصر جے وقت دے اندر شوہر دے حقوق خاوند دے حقوق دے حوالے دے نال گفتگو ہوئے گی۔ اللہ پاک کے دعا ہے میرا مالک توفیق بخشے کہ میں صحیح معنی دے اندر کتاب و سنت دے مطابق ہی بیان کر سکاں۔ حضرات، جس طرح گزشتہ خطبے دے اندروں تساں اے بات سنی کہ والدین دے حقوق او حقوق نے جنہ دی ادائیگی تو بغیر اولاد دا جنت دے اندر جانا ناممکن ہے، ایسے ہی انداز دے نال کتاب و سنت دی تعلیم دے اندروں سبق اے ملدا ہے کہ خاوند دے حقوق دی بھی اتنی زیادہ اہمیت ہے کہ جیڑی عورت اپنے شوہر دے حقوق دا خیال نہیں رکھدی، ادا نہیں کردی، ایسی عورت جنت دے اندر داخل نہیں ہو سکتی۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیم، آپ دی حدیث مبارکہ دا مفہوم ہے کہ او عورت جنت دے اندر نہیں جا سکتی جیڑی اپنے شوہر دے حقوق ادا نہیں کردی۔ جیڑی عورت اپنے شوہر دی نافرمان ہے، بے ادب ہے، گستاخ ہے، اور اپنے شوہر دے گلے کر دیے، شکوے کر دیے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی تعلیم دے اندروں پتہ اے چلدا کہ ایسی عورت گلے شکوے کرنے والی جنت دے اندر داخل نہیں ہو سکتی، بلکہ نبی علیہ السلام نے ارشاد فرمایا، آپ نے فرمایا اس عورت دی کوئی عبادت اللہ پاک دی بارگاہ دے اندر قابل قبول نہیں جیڑی عورت دا شوہر او دے تے ناراض ہوندا ہے۔ کوئی اے دی نماز نہیں، کوئی اے دی قربانی نہیں، کوئی اے دا روزہ نہیں، کوئی حج زکات نہیں، اور ایتھے ہی بس نہیں، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمان آپ نے فرمایا، جس عورت دا شوہر او دے تے ناراض ہے، جس وقت تک اے دے تے راضی نہ ہو جاوے اس وقت تک کائنات دے رب دیاں لعنتاں ایسی عورت تے برسدیاں نے، اور اے دی کوئی فرضی نفلی عبادت اللہ پاک دی بارگاہ دے اندر قبول کوئی نہیں ہوندی۔ اس واسطے جس طرح والدین اولاد واسطے جنت دا معیار نے، ایسے ہی طرح بیوی واسطے شوہر بھی جنت دا معیار ہے۔
چاہے اپنے خامن دی خدمت کر کے ایدی تابعداری کر کے اور ایدے حقوق دی مکمل طور تے ادائیگی اور پاسداری کر کے جنت نو حاصل کر لے، چاہے ایدی نافرمانی کر کے بے ادبی گستاخی اور توہین کر کے جہنم نو لے لوے، ایدا شور ایدے واسطے جنت بھی ہے جہنم بھی ہے۔ لیکن اے عورت دے اپنے ہاتھ وس دی بات ہے، چاہے خدمت کر کے اینو جنت بنا لوے، چاہے نافرمانی کر کے اپنے شوہر نو اپنے واسطے جہنم بنا لے۔ تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا کہ شوہر عورت واسطے جنت ہے، ایدے واسطے جنت دا معیار ہے، جس وقت تک ایدی فرما برداری تابعہ داری نہیں کر دی اس وقت تک اے جنت دے اندر داخل نہیں ہو سکتی۔ اور کائنات دے رب نے قرآن مجید دے اندر اللہ پاک دی ذات نے خاوند دی عظمت نو بیان فرمایا ہے، صرف حقوق دی ادائیگی نہیں، اللہ پاک دی ذات نے اس کائنات دے اندر ہر چیز دا جوڑا جوڑا بنایا ہے، اور جو بھی کسے چیز دی قسم ہے، ہر قسم دے اندر کسی نہ کسی چیز نو کائنات دے رب نے سربراہی عطا فرمائی ہے۔ تو اے جڑی انسانیت والی قسم ہے، اے دے اندر دو طبقے نے۔ کنے طبقے نے؟ دو طبقے نے، ایدیاں دو قسماں نے، ایک ہے عورت اور ایک ہے مرد۔ اینا دونوں دے اندروں کائنات دے رب نے مرد نو درجہ عطا فرمایا ہے، مرد نو عورت دے اتے عظمت عطا فرمائی ہے، فوقیت اللہ پاک دی ذات نے عطا فرمائی ہے۔ اور اللہ پاک نے قرآن مجید دے اندر اس بات دا اعلان فرمایا دنیا جہان دے لوگو، مرد عورت دا حاکم ہے، مرد عورت واسطے بادشاہ ہے، اور مرد عورت واسطے ایدے گھر دا سربراہ ہے، مرد عورت واسطے ایدے سر دا تاج ہے، اور اللہ پاک دی ذات نے مرد نو حاکمیت عطا فرمائی ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے بھی مردان دی عظمت نو بیان کردے ہویاں سینکڑوں احادیث اور قرآن و سنت دے اندر دلائل اس چیز دے موجود نے کہ اللہ پاک دی ذات نے ہر موقع تے مرد نو ہی عظمت عطا فرمائی ہے۔ مثال دے طور تے اس کائنات دی رشد و ہدایت واسطے اللہ پاک دی ذات نے کم و بیش 1,24,000 پیغمبران مبعوث فرمایا ہے۔ انہاں سارے پیغمبران دے اندروں اگر نبوت ملی ہے، رسالت ملی ہے، تو اے اللہ دی ذات نے مردان دے اندر ہی تقسیم کی تھی ہے۔ مردان دی عظمت واسطے اے بات دلیل ہے کہ اللہ پاک دی ذات نے نبوت جتنی بھی ہے ساری دی ساری مردان دے اندر تقسیم فرمائی ہے۔ اور اسی طرح ایک اور دلیل کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا دور ختم ہویا، اس تو بعد صحابہ دا دور آیا، اور خلافت دے دور دے اندر جتنے بھی خلیفہ بنے نے سارے دے سارے مرد ہی خلیفہ بنے نے، یعنی خلافت مردان دے اندر ہی آئی ہے، خلافت عورتان دے اندر نہیں آئی۔ اے بھی مردان دی عظمت دی دلیل ہے۔ اور اسی طرح اور بھی کئی چیزاں نے۔ تو بہرحال عورت نو اللہ پاک دی ذات نے مرد دی خدمت واسطے بنایا ہے۔ عورت نو چاہیے مرد دی خدمت کر کے اپنی جنت سنوارے، اپنی جنت دا رستہ سیدھا کرے۔ اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے مردان دی حاکمیت بیان فرمائی، کتاب و سنت دے اندر موجود ہے۔ نبی علیہ السلام دا دور نبوت ہے، ایک عورت صحابیہ آئی۔ مردان اللہ پاک نے کس قدر درجہ عطا فرمایا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دور ہے، ایک عورت صحابیہ آئی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر درخواست کی تھی۔ فرمایا اللہ دے محبوب جی، میرے شوہر نے مینوں ماریا ہے، میرے چہرے تے تماچا ماریا، تھپڑ ماریا ہے، میں اپنے شوہر دی شکایت لے کے آئی ہاں، لہذا مینوں میرے شوہر کو بدلہ دلوایا جائے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابی نو طلب فرمایا، بلایا، خدمت دے اندر پیش ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارا معاملہ پوچھیا اور قریب سی کہ اس عورت نو حکم دیتا جاندا کہ اپنے شوہر دے منہ تے تھپڑ مار کے اپنا بدلہ چکا لے، فیصلہ ہون دے بالکل قریب ہے۔ اللہ پاک دا قرآن نازل ہو گیا، فرمایا میرے محبوب جی اے کم نہ کریا جے کہ عورت دے کولوں مرد دے منہ دے اتے تھپڑ مرواو۔ اللہ پاک نے فرمایا میں مرداں نو عظمت عطا فرمائی ہے عورتاں دے اتے، مرداں نو عورتاں دے اتے درجہ عطا فرمایا ہے۔ اللہ پاک نے فرمایا مرد نو عورت دا حاکم بنایا، اے دے سر دا تاج بنایا، انج نہیں ہو سکتا۔ اللہ پاک دا قرآن نازل ہویا اور قرآن مجید دے اس مقام تے اللہ پاک دی ذات نے مرداں دی سربراہی بیان فرمائی ہے، مرداں دی حاکمیت بیان فرمائی ہے، مرداں دی عورتاں دے اتے فوقیت اور عظمت بیان فرمائی ہے۔ اور ایسے ہی ایت مبارکہ دے اندر کائنات دے رب نے گھراں دے اندر رہن سہن دا طریقہ کار بیان فرمایا ہے۔ اور اللہ پاک دا قرآن 5واں پارا اور سورۃ النساء دے اندر اللہ پاک دی ذات نے وضاحتاں فرمائیاں نے کہ گھراں دا نظام کس طرح چلانا ہے، اگر نظام خراب ہو جاوے تو او دی درستگی کس طرح کرنی ہے۔ اور جس وقت اے عورت آئی معاملہ پیش کیتا قریب سی کہ تھپڑ وجدا، اللہ پاک نے قرآن مجید نازل فرمایا اور اللہ پاک دی ذات نے اس مقام تے مرد دی عظمت نو بیان کر کے بدلہ دلوان تو منع کر دیتا۔ اللہ پاک نے فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ واللواتی تخافون نشوزهن فاعظوهن واہجروهن فی المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا ان اللہ کان علیا کبیرا۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا میں مرداں نو عورتاں دا حاکم بنایا وے، مرداں نو عورتاں دا اللہ پاک نے فرمایا میں سربراہ بنایا، سر دا تاج بنایا، مرداں نو عورتاں تے فوقیت تے عظمت عطا فرمائی ہے۔ اللہ پاک نے فرمایا فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا، مرد نو عورتاں دے اتے اللہ دی ذات نے عظمت کیوں عطا فرمائی ہے؟ اللہ پاک نے فرمایا پہلی بات اے وے مرد عورت نالو انجی افضل ہے، اور دوسری بات فرمایا مرد عورتاں دا نظام چلان واسطے اپنے گھراں دا نظام چلان واسطے فرمایا محنت کردا مشقت کردا وے اور اپنا کمایا ہویا مال عورت اتے خرچ کردا ہے۔ اس عورت واسطے دن رات ایک کر کے محنت مشقت کر کے ایدا پیٹ پالدا ہے اور ایدیاں سہولیات نو مہیا کردا وے۔ اس واسطے اللہ پاک نے فرمایا عورت نو کسے قیمت دے اندر عبادت دی اجازت نہیں کہ عورت اپنے خامن دے کولو بدلا لوے۔ اور اللہ پاک نے فرمایا دنیا جہان دے لوگوں فرمایا عورتاں جنتی عورتاں کون نے جڑیاں اپنے شوہر دیاں خدمت کر دیاں نے، تابعداری تے فرما برداری اختیار کر دیاں نے۔ اور انہاں عورتاں دیاں علامتاں کی نے؟ فرمایا فالصالحات نیک اعمال کر دیاں نے، فرضی تے نفلی عبادات کر دیاں نے، قانتات
فرمایا اپنے خامندیاں تابعدار تے فرما بردار ہویا کر دیاں نے. فرمایا قانتات حافظات للغیب بما حافظ اللہ. اور جس وقت دا خامند دے گھر دے اندر موجود نہیں ہوندا یعنی اپنے شوہر دی غیر موجودگی دے اندر اے جنتی عورتاں دیاں علامتاں نے. فرمایا عورت اپنے شوہر دی غیر موجودگی دے اندر اپنی عزت دی حفاظت کر دیے, اپنے بستر دی حفاظت کر دیے, اپنے جسم تے شرمگاہ دیاں حفاظتاں کر دیے. اور اللہ پاک نے فرمایا دنیا جہان دے لوگوں, اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی امت دے لوگوں, فرمایا اگر گھراں دا نظام چلدا نظام آؤٹ ہو جاوے, مسئلہ خراب ہو جاوے, گھر دا نظام درہم برہم ہو جاوے, نچاکیاں ہو جان, لڑائیاں ہو جان, فرمایا پھر اس نظام نو درست کس انداز دے کنال کرنا وے. یعنی عورت اپنے شوہر دی نافرمان ہو جاندی ہے, ایدیاں تابعداریاں اختیار نہیں کر دی. اللہ پاک نے فرمایا عورت نو 3 طریقیاں دے نال سمجھانا وے. پہلا طریقہ کی ہے, اللہ پاک نے فرمایا فائزوہن, انہوں زبان دے نال واضح و نصیحت کرنی ہے. عورت نو زبان دے نال سمجھانا ہے, اور زبان دے نال سمجھان دے کئی طریقے نے. نرمی دے نال سمجھاؤ, ترلے منت دے نال سمجھاؤ, اور زبان دی سختی دے نال سمجھاؤ. اللہ پاک دا قرآن کہندا ہے اگر زبان دے نال کسے طریقے دے نال بھی نہیں سمجھ دی پھر دوسرا طریقہ فرمایا واہجروہن فی المضاجع, پھر عورت دے نال ناراضگی دا اظہار کرنا ہے, ادھ نال بول چال بند کر دینی ہے, بستر الگ کر لینا ہے. اللہ پاک نے فرمایا ناراضگی دا اظہار کرنا ہے. اگر زبان دے نال بھی نہیں سمجھ دی اور اپنے شوہر دی ناراضگی نو بھی نہیں سمجھ دی پھر تیسرا طریقہ فرمایا واضربوہن, پھر عورت نو شوہر مار کے بھی سمجھا سکتا وے. مرد نو اجازت ہے کہ اپنی عورت نو راہ راستے لیاؤن واسطے اے واسطے مارن دی اجازت ہے. اللہ پاک دی ذات نے قرآن مجید دے اندر مرداں نو عورتاں دے مارن دی اجازت دے دیتی. اور جس وقت نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اے ایت مبارکہ پڑھ کے صحابہ نو سنائی, احادیث دے اندر واقعات موجود نے. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے گھر جا کے اپنی عورتوں نو مارنا شروع کر دیتا. حافظ عبداللہ صاحب اندر تشریف لے, وہ عورتوں نو مارنا شروع کر دیتا اور مار مار کے تباہی لا دیتی. عورتاں بیچاریاں کٹھیاں ہو کے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہو گئیاں. آ کے فرمایا اللہ دے محبوب جی انہوں کی سبق دیتا جے. کیوں جی, بندہ جڑے بندے دے کول بہندا ہے نا پھر علامہ انہوں ملدا ہے, انہوں لوکی پیچھنے نو کی سمجھایا ہی کی سنگایا ہی. انہوں آ کے کہن لگی اللہ دے محبوب جی انہوں کی سبق پڑھایا جے, انہوں نے تے مار مار کے تباہی لا دیتی ہے. پھر نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ان صحابہ نو بلایا اپنی بارگاہ دے اندر, فرمایا کہ حاضر ہو. وہ جس وقت حاضر ہوئے آپ نے فرمایا مارن تو مراد اے نہیں, پنجابی دے اندر جی بندہ کہنا دوشاں تروں مارنا شروع کر دیتا ہے, انج نہیں مارنا. مار مار کے تباہی نہیں لانی بلکہ ہلکا پھلکا مار سکتے ہو. انج دا مارنا ہے کہ جسم دے اتے نشان کوئی نہ پوے, زخم نہ ہوئے, نشان نہ پوے, یا کوئی ہڈی پسلی نہ ٹوٹ جاوے, بلکہ ہلکا پھلکا ٹھکور کے تے انہاں نو ہدایت دین دی کوشش کرنی ہے. نبی علیہ السلام نے ارشاد فرمایا عورت مرد دی کھبی پسلی دے اندروں پیدا کیتی گئی ہے, اگر اینو سدھیاں کرن دی کوشش کرو گے تے ٹوٹ سکتی ہے, سدھی نہیں ہو سکتی. کیوں جی, عورت سدھی نہیں ہو سکتی. ایک کھبی پسلی دے اندروں پیدا کیتی گئی ہے, ٹوٹ سکتی ہے, سدھی نہیں ہو سکتی. اس واسطے کم سہندا سہندا جڑا نا اتنے بریک مار لینی چاہیے. تو بہرحال اللہ پاک نے فرمایا کہ مار کے عورت نو سمجھایا جا سکتا ہے. ادب سکھان واسطے شوہر اپنی بیوی نو مار سکتا ہے, ادب سکھان واسطے والدین اپنی اولاد نو مار سکتے ہیں, اور ادب سکھان واسطے استاد اپنے شاگرد نو مار سکتا ہے.
لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مارن دا ادب و احترام بھی بیان فرمایا، طریقہ کار بیان فرمایا۔ آپ نے فرمایا کسی واسطے جائز نہیں کہ کسی منہ دے اتے تھپڑ مارے۔ اگر کسی نو مارنا ہے تو کسی دے منہ دے اتے تھپڑ نہیں مارنا۔ آپ نے فرمایا انسان دے پورے جسم دے اندر سب تو زیادہ عظمت والی جڑی چیز ہے وہ انسان دا منہ ہے، یہ دا چہرہ ہے۔ ایک کائنات دے رب نے خلق تو بیا دیا، فرمایا میں اپنی قدرت دے ہتھاں دے نال کڑ کے بنایا ہے۔ اس واسطے اگر عورت نو مارنا ہے یا بچیاں نو مارنا ہے یا سٹوڈنٹاں نو مارنا ہے تے انہاں دے چہرے دے اتے تھپڑ نہیں مارنا۔ اللہ پاک دی ذات نے فرمایا مارن دے نال فَإِنْ أَطَعْنَكُمْ فَلَا تَبْغُوا عَلَيْهِنَّ سَبِيلًا، اگر اینا تیناں طریقیاں دے نال کسے بھی طریقے دے نال عورت سمجھ جاندی ہے، رائے راستے آ جاندی ہے، تابع داری اختیار کر لیندی ہے، فرمایا پھر ٹھیک ہے، فَلَا تَبْغُوا عَلَيْهِنَّ سَبِيلًا، پھر کوئی ہور رستہ اختیار نہیں کرنا، پھر اوتھے کم بس کر دینا، کیونکہ پھر جے بہتا کم بندہ چکے تو پھر عورت اونے تو بھی بندہ جاندہ رہندا ہے۔ یہ خیر دے نال پھر تانوں پتہ ہی ہے ماشاءاللہ تسی سارے سمجھدار ہو، پھر کم بہتا خراب ہو جاندہ ہے۔ اس واسطے اللہ پاک دی ذات نے فرمایا اگر تابع داری اختیار کر لینا تو پھر اوتھے ہی بس کر دینی ہے، مزید کوئی اور رستہ اختیار نہیں کرنا۔ اور اس تو بعد چوتھی بات اللہ پاک نے فرمایا اگر زبان دے نال بھی نہیں سمجھ دی، علیحدگی اختیار کرن دے نال، ناراضگی اختیار کرن دے نال بھی عورت نہیں سمجھ دی، اور تیسری چیز مارن پیٹن دے نال بھی نہیں سمجھ دی، اللہ پاک نے فرمایا پھر چوتھا رستہ کی ہے، فرمایا پھر مرد دے خاندان دے اندروں بھی چند افراد بلائے جان، عورت دے خاندان دے اندروں بھی چند افراد بلائے جان، دوواں پارٹیاں دے بندے بہ کے آپس دے اندر فیصلہ کرن، اگر تے یہ سمجھ سکتی ہے تد ٹھیک ہے، ورنہ مزید کھاتا خراب کرن دی کوشش نہیں کرنی، بلکہ اللہ پاک دے قرآن نے کیا پھر یہ دونوں آپس دے اندر علیحدگی اختیار کر لین۔ یہ جڑے حاکم ہون کے دواں پاسوں مرد دے خاندان دے اندروں بھی عورت دے خاندان دے اندروں بھی یہ انہاں دونوں دی آپس دے اندر علیحدگی کروا دین، ختم کر دین معاملہ، تاکہ مزید انہاں دونوں دی زندگی خراب نہ ہوئے۔ تو بہرحال اللہ پاک دی ذات نے قرآن مجید دے اندر اس مقام تے عورتاں نوں سلجھان دا طریقہ بیان فرمایا، اور نال اس ایت مبارکہ دی ابتدا دے اندر شروع دے اندر اللہ پاک دی ذات نے مرد دی عظمت نو بیان فرمایا، خاون دی عظمت نو۔ اللہ پاک نے فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالہم۔ اللہ پاک نے فرمایا دنیا جہان دے لوگوں مرداں نو میں عورتاں دا حاکم بنایا وے، مرداں نو عورتاں دے اوتے عظمت تے فضیلت عطا فرمائی ہے، اور اللہ پاک دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی تعلیم دے اندروں دوسرا واقعہ، اس واقعہ دے اندروں پتہ کی چلدا وے کہ اللہ پاک دی ذات نے شوہر دی عظمت عورت نالوں زیادہ بنائی ہے، مرد دی عظمت عورت نالوں زیادہ وے، اور مرد دے حقوق دی ادائیگی اتنی لازمی اور ضروری ہے کہ ایدی ادائیگی تو بغیر عورت جنت دے اندر داخل نہیں ہو سکتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آپ دا دور نبوت ہے، اور پیارے نبی دی پیاری بیٹی، آخری نبی دی آخری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام بڑا پیار کر دے سن۔ آپ نے فرمایا من احبہا فقد احبانی، جیڑا میری بیٹی دے نال پیار کردا ہے، آپ نے فرمایا گویا کہ وہ محمد صلی اللہ علیہ وسلم دے نال پیار کردا ہے۔ ومن اغضبہا فقد اغضبنی، جنہیں میری بیٹی دے نال بغض رکھیا انہیں گویا کہ محمد کریم صلی اللہ علیہ وسلم دے نال بغض رکھیا۔ آپ نے بڑا پیار محبت اور شفقت کیتی اپنی بیٹی دے نال، جس وقت بھی آوندیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھ کے استقبال کر دے، اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا متھا چومیاں کر دے۔ اور ایک دن سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آئیاں، ٹھہریاں گھر دے اندر، سارا دن گزر گیا،
شام دے قریب وقت ہو گیا تو پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ گھر نہیں ہو جانا، شام ہو گئی ہے۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا فرمان لگی اللہ دے محبوب جی میں علی دے نال ناراض ہو کے آئی ہیں۔ گھراں دے اندر کوئی گھر بھی ایسا نہیں جتھے لڑائیاں نہیں ہوندیاں، ہر گھر دے اندر ہوندیاں نے، کتے تھوڑی جی زیادہ ہو جاندی ہے کتے گھٹ ہو جاندی ہے۔ تو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا فرمان لگیاں اللہ دے محبوب جی میں اپنے شوہر دے نال سیدنا علی المرتضی سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ دے نال میں ناراض ہو کے آئی ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غصے دا اظہار فرمایا، آپ نے فرمایا فاطمہ ایسے وقت اٹھ پو اور اپنے گھر دے اندر چلی جا۔ آپ نے فرمایا شوہر دی ناراضگی دی حالت دے اندر تینوں موت آ گئی، میں محمد صلی اللہ علیہ وسلم تیرا جنازہ نہیں پڑھاں گا۔ ایک پاسے جنتی عورتاں دی سردار ہے، ایک پاسے خامن دی عظمت نو سلام ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اس حالت دے اندر موت آ گئی میں تیرا جنازہ نہیں پڑھنا، اٹھ چلی جا اپنے گھر دے اندر۔ اور اے عقل مند والدین دی علامت ہے، جیڑے لوگ اپنی بیٹیاں نو وسانا چاہتے ہیں انہاں لوگاں دیاں اے علامتاں ہوندیاں نے کہ بیٹیاں نو گلے دے نال لا کے نہیں رکھ دے بلکہ معاملات نو سلجھان دی کوشش کرتے ہیں۔ اور اے ہی نہیں کہ نبی علیہ السلام نے صرف بیٹی نو ہی کیا، پھر آپ صلی اللہ علیہ وسلم اپنے دماد دی طرف بڑھے اور اونج نہیں بڑھے جویں اج دے لوگ بڑھتے ہیں، بدتمیزیاں بھی کر جاندے نے، سارا کچھ ہی کر لیندے نے۔ نبی علیہ السلام نے ایک ایک زندگی بسر کرن دا قدم قدم تے طریقہ کار بیان فرمایا ہے کہ اگر بیٹی ناراض ہو کے آ گئی ہے تے بیٹی نو بھی سمجھانا ہے اور دماد نو بھی سمجھانا ہے، لیکن کس انداز دے نال نبی علیہ السلام تلاش کردے مسجد نبوی شریف دے اندر گئے، جا کے ویکھیا تے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی شریف دے کچے سین دے اندر مٹی دے اتے لیٹے ہوئے نے اور جسم تے مٹی لگی ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے بڑے پیار محبت اور شفقت بھرے انداز دے نال آپ نے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ نے فرمایا قم یا ابا تراب، اے ابو تراب اٹھ کھڑا ہو۔ ابو تراب تو مراد کی ہے کہ مٹی دے نال تیرا سارا جسم بھریا پیا وے، آپ نے فرمایا مٹی دا باپ ہی بنیا پیا اٹھ کھلو۔ اور سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اتنے شفقت بھرے انداز دے نال مینوں اے لفظ کہے کہ میں پھر ساری زندگی جتنی دیر میں زندہ رہا ہاں میں اپنے آپ علی نالوں زیادہ ابو تراب کہلوانا زیادہ پسند کرتا سا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دماد دے نال اتنی شفقت کیتی ہے اور یہ سانو امت دے لوگاں نو طریقہ کار دسیا ہے، آپ نے نمونہ پیش کیتا ہے کہ جوائیاں دے نال بھڑا سلوک نہیں کرنا بلکہ اچھے طریقے دے نال معاملات نو سلجھان دی کوشش کرنی ہے۔ تو بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ نمونہ پیش کیتا ہے کہ بیٹی اگر لڑ کے آ جاوے تو انہوں گوڑے مڈ بانا نہیں، انہوں گھر واپس ٹورن دی کوشش کرنی ہے، گھر نو وسان دی کوشش کرنی ہے۔ اور اگر دماد نو سمجھان دی ضرورت پیش آئی ہے تو انہوں بھی پیار محبت اور شفقت دے نال بھی بدتمیزی نہیں کرنی۔ او دی وجہ کی ہے الرجال قوامون علی النساء کہ اللہ پاک دی ذات نے مرداں نو عورتاں دے اوتے حاکمیت عطا فرمائی ہے۔ اللہ پاک دی ذات نے مرداں نو عورتاں دے اوتے فوقیت اور عظمت عطا فرمائی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ نے فرمایا دنیا جہان دے لوگوں مرد دی عظمت عورت دے اوتے کنی ہے؟ آپ نے فرمایا اگر کوئی مرد اپنی عورت دے اوتے ناراض ہو جاندا وے جس وقت تک اے انہوں راضی نہیں کر لیندی اے دے کولوں معافی منگ کے انہوں اللہ پاک دی پیارے حبیب نے فرمایا دی ناراضگی نو دور نہیں کر دی اس وقت تک اے دی کوئی نفلی تے فرضی عبادت اللہ پاک دی بارگاہ دے اندر قبول و منظور کوئی نہیں۔ بلکہ ایسی عورت جس وقت تک اے دا شوہر اے دے تے ناراض رہندا وے
اس وقت تک اللہ پاک دے نورانی فرشتے اس عورت دے اتے لعنتاں برساندے رہندے نے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, آپ دا ایک صحابی آیا آپ دی خدمت دے اندر آ کے فرمایا, اللہ دے محبوب جی اللہ پاک دی ذات نے تانوں بڑیاں عظمتاں دے نال نوازیا وے اور تسی بڑے حسن و جمال دے پیکر ہو, میرا کدی کدی دل کردا ہے میں تانوں سجدہ کر دیواں. حسن و جمال بھی ہے, عظمت بھی ہے, تے کدی کدی میرا دل کردا میں تانوں سجدہ کراں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, آپ نے فرمایا میرے پیارے صحابی سجدہ ایک اللہ دی ذات تو علاوہ کسے واسطے جائز نہیں, اور ایسے چیز دا نام ہی تے عقیدہ توحید ہے جدی تکمیل واسطے اللہ پاک دی ذات نے کم و بیش 1,24,000 پیغمبر اس کائنات دے اندر بھیجے نے, جنہ سارے نے اس بات دا آ کے اعلان فرمایا وے کہ لا الہ الا اللہ. دنیا جہان دے لوگوں اللہ پاک دی ذات تو علاوہ کوئی الہ تے معبود کوئی نہیں, اور ان نبوت والا سلسلہ چلدیاں چلدا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تک پہنچیا, اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا نبوت والی زندگی دا آغاز ہے عقیدہ توحید تو آغاز ہو رہا وے. آپ کو ہے صفات چڑھ جاندے نے, اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بستی دے لوگاں نو بلایا, آ کے جس وقت سارے جمع ہو گئے آپ نے فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا. آپ نے فرمایا میری قوم دے لوگوں اس بات دا اقرار کر لو اللہ پاک دی ذات تو علاوہ کوئی الہ تے معبود برحق کوئی نہیں, اللہ پاک دی ذات تو علاوہ کوئی داتا تے غوث تے دستگیر کوئی نہیں, اللہ پاک دی ذات تو علاوہ کوئی حاجت روا تے مشکل کشا کوئی نہیں, کائنات دے رب دی ذات تو علاوہ کوئی گنج بخش تے رنج بخش کوئی نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت والی زندگی دا آغاز ہے عقیدہ توحید تو آغاز ہونا چاہ رہا ہے, اور جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا اختتام ہو رہا ہے آخری ایام نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو اس بات دی تعلیم دے رہے نے. فرمایا میرے صحابہ دی جماعت, فرمایا لا الہ الا اللہ, ایک اللہ دی ذات تو علاوہ کوئی الہ تے معبود کوئی نہیں. اور پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک دی ذات کو لو دعا فرمائی, آپ نے فرمایا اللہم لا تجعل قبری وثن یعبد, یا اللہ میری قبر دیاں حفاظتاں کریں, میری قبر نو عیدگاہ تے میلہ گاہ نہ بناویں, یا اللہ میری قبر نو عرس گاہ تے سجدہ گاہ نہ بناویں. اللہ پاک دی ذات نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر پاک دیاں حفاظتاں کیتیاں نے, اور اوتھے اج بھی عقیدہ توحید گونج رہا وے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آپ نے فرمایا اللہ دی ذات تو علاوہ سجدہ کرنا کسی نو جائز کوئی نہیں. صحابی رسول نے فرمایا تہاڈی عظمت اور حسن و جمال دی وجہ تو کدی کدی دل کردا میں تانوں سجدہ کراں, تے آپ نے کی فرمایا اللہ دی ذات تو علاوہ سجدہ کسے واسطے نہیں, بلکہ آپ نے فرمایا اگر کائنات دے رب دی ذات تو علاوہ کسی نو سجدہ کرنا جائز ہوندا تو میں محمد کریم صلی اللہ علیہ وسلم ہر عورت نو حکم دیندا کہ صبح اٹھ کے اللہ نو سجدہ کرن تو بعد سب تو پہلا سجدہ اپنے خامد نو کرے. اے اللہ پاک دے پیارے حبیب نے خامد دی عظمت نو بیان فرمایا کہ اگر سجدہ کرنا جائز ہوندا تے عورت کولو خامد نو سجدہ کروایا جاندا. اور ایتھے ہی بس نہیں, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر خامن دے جسم دے اندر سر تو لے کے پیراں تک کسے حصے دے اندر بھی زخم بن جاندا ہے, اس زخم دے اندر خون ہے, پیپ ہے, ریشہ ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر عورت اپنے شوہر دے اس زخم نو اپنی زبان دے نال بھی صاف کرنا پوے تے صاف کر دے وے, عورت پھر بھی اپنے مرد دا حق ادا نہیں کر سکتی. حالانکہ اس طرح ہے نہیں کہ عورت نو زخم صاف کرنا پوے, لیکن آپ نے مسئلہ سمجھان واسطے مثال دیتی ہے.
فرمایا اگر عورت نو اپنی زبان دے نال اپنے شوہر دے جسم تو خون ریشہ چٹ کے صاف کرنا پوے تد بھی اے اپنے خامن دا حق ادا نہیں کر سکتی. اتنی عظمت اللہ دی ذات نے مرد نو عطا فرمائی ہے عورت دے اتے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایسے چیز نو بیان کر دیا ہویا آپ نے ایک واقعہ بیان فرمایا ہے عورتاں دی تعلیم واسطے, عورتاں دی رہنمائی واسطے. اللہ پاک دی ذات نے قرآن مجید دے اندر اے واقعہ بیان فرمایا ہے تاکہ عورتاں اس واقعہ نو پڑھ کے سن کے پرکھ کے اے تے عمل کر کے اپنی جنت نو آسان بنا سکن. اے عورتاں کون نے؟ اے شوہر دیاں فرما بردار نے. اے عورتاں کون نے؟ اپنے خامن دیاں خدمت کرنے والیاں عورتاں نے جنہ دا نام اللہ پاک دی ذات نے رہندی دنیا تک زندہ رکھیا ہے. انہاں عورتاں دے اندروں ایک عورت ہے جنہ دا نام ہے سیدہ رحمت سلام اللہ علیہا. اللہ پاک دے ایک بڑے ہی پیارے برگزیدہ اور جلیل القدر پیغمبر نے سیدنا ایوب علیہ السلام انہاں دا نام ہے. واقعہ کچھ لمبا چوڑا ہے, میں مختصر شارٹ کٹ بیان کر کے اپنی بات نو اختتام دی طرف لے جان دی کوشش کرنا. سیدنا ایوب علیہ السلام اللہ پاک دے بڑے برگزیدہ تے جلیل القدر پیغمبر نے اللہ پاک دیاں بڑیاں عبادتاں کر دے نے. کائنات دے رب نے امتحان دے اندر مبتلا کر دیتا. سیدنا ایوب علیہ السلام بیمار ہو جاندے نے اور اے بیماری اتنا زیادہ غلبہ کر گئی کہ مرض بڑھتی اس مقام تک پہنچی کہ 18 سال تک اللہ پاک دے نبی سیدنا ایوب علیہ السلام بیمار رہے نے. اور انہاں دیاں ایک وقت دے اندر 4 بیویاں نے. جس وقت زیادہ بیماری نے غلبہ کیتا تے عورتاں دے اندروں 3 عورتاں کہن لگیاں اللہ دے پیغمبر جی انج کرو کہ تسی تے ہن بیمار ہو گئے ہو لہٰذا تسی عورتاں دے اخراجات یا معاملات نو نبھا نہیں سکتے لہٰذا ساڈا طلاق دا مطالبہ وے اسی مجبور ہاں تواڈے نال اسی نہیں رہ سکدیاں لہٰذا سانو طلاق دے کے فارغ کر دیتا جائے. تو سیدنا ایوب علیہ السلام نے 3 عورتاں نو طلاق دے کے فارغ کر دیتا. اور چوتھی عورت سیدہ ماجی رحمت سلام اللہ علیہا رضی اللہ تعالیٰ عنہ رحمت اللہ علیہا اے اللہ پاک دی بڑی نیک بندی ہے. سیدنا ایوب علیہ السلام نے فرمایا بی بی رحمت دوسریاں بھی 3 ٹر گئیاں نے تمہیں طلاق لے کے فارغ ہو کے چلی جا. میں تے مجبور ہاں میں تے اے پریشانی کٹنی ہی کٹنی ہے تے میرے نال تو تے پریشان نہ ہو. فرمایا تو بھی طلاق لے کے چلی جا تے میں آپ ہی اس بیماری دے نال لڑدا رہاں گا بھگتدا رہاں گا برداشت کراں گا جویں اللہ دی ذات نو منظور ہویا. تے جڑیاں خاندانی عورتاں ہوندیاں نے سیدہ ماں جی رحمت سلام اللہ علیہا جس وقت بات سنی چیخاں نکل گئیاں فرمان لگیاں اللہ دے محبوب جی ایک واری بات کیتی جے دوبارہ نہ کریا جے مینوں اپنے نالوں جدا نہ کریا جے میں تہاڈا دامن نہیں چھڈنا چاہندی تہاڈا ساتھ نہیں چھڈنا چاہندی. اللہ دی ذات نے خدمت دا موقع دیتا ہے یہی میرے واسطے جنت دا ذریعہ ہے لہٰذا میں نہیں جانا چاہندی. رون لگ پیاں ڈیکا نکل گئیاں اور کسی اہل دل نے اس لمبے واقعہ نو بالکل مختصر اور شارٹ کٹ لفظاں دے اندر بیان فرمایا ہے. کی کہندے نے فرماتے نے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی صابراں دی لڑی ابراہیم محبوب دی تے صبر دا ورثہ جنہ تائیں. فرمایا اس صابراں دی لڑی ہے. صابراں تو مراد سیدنا ابراہیم علیہ السلام دی ساری زندگی امتحانات دے اندر صبر کر کے وکھایا. پھر سیدنا یعقوب علیہ السلام دی زندگی صبر کر کے وکھایا. پھر سیدنا یوسف علیہ السلام باپ دا وچھوڑا صبر کر کے وکھایا.
پھر نظام چلدا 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 اس مقام تے پہنچیا کہ سیدہ رحمت سلام اللہ علیہ ایسے خاندان دی عورت سی، فرماندے نے کہ صابراں دی لڑی ابراہیم محبوب دی، یہ صابراں دی لڑی دے وچوں سی۔ پھر انہوں نے بھی صبر کر کے بکھایا، اپنے شوہر دا ساتھ نہیں چھڑیا۔ اور سیدنا ایوب علیہ السلام دے الفاظ فرمایا کیا ایوب تمہیں لے جا طلاق نی، کیا پیغمبر تو بھی لے جا طلاق نی، چلی جا پے کے میرا چھوڑ جا ساتھ نی، آپ ہی میں کٹاں پیا جویں کرے رب پاک نی، تو تے تکلیف پاویں نائی، تے سنیا جا مائی رحمت تے چانگران ماریاں، سنیا جا مائی رحمت چانگران ماریاں، رب دے حبیبہ تیتھوں صدقے میواریاں، لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں، تے کھٹیا اونا کچھ نہیں۔ تے سیدہ رحمت سلام اللہ علیہ کی کہندیاں نے، فرمادیاں نے اے اللہ دے محبوب جی، زخماں تائیں میں نہیں منہ نک وٹاں گی، روئی نل تکلیف ہووے میں جب نال چٹاں گی، خاوند دیاں خدمتاں کر کے میں جنتاں پئی کھٹاں گی، لیاندا موقع اللہ سائیں۔ فرمایا اے رب دی ذات نے مینوں موقع دیتا ہے، میں نہیں جانا۔ اور نظام چلدا رہا، خدمت کردیاں رہیاں۔ سیدنا ایوب علیہ السلام اتنے بیمار ہوئے کہ علاقے والیاں نے مجبور کیتا، کہن لگے کہ اس بزرگ نو ایتھوں لے جا، کتے بیماری دے جراثیم پھیل نہ جان، علاقے دے اندر مزید لوگ بیمار نہ ہو جان۔ تو سیدہ رحمت سلام اللہ علیہ اپنے بیمار شوہر نو لے کے باہر علاقے چو دور وار چلیاں جاندیاں نے، اور بیماری اتنی زیادہ ہو گئی کہ مفسرین لکھ دینے کہ جسم اتنا متاثر ہو چکیا سی کہ جس مقام تے ہاتھ لگدا سی اتھوں ماس کردا سی۔ اور اے بات یاد رکھو کہ اے عام طور تے جڑی بات کہی جاندی ہے نا کہ معاذ اللہ الیاذ باللہ، استغفر اللہ، میری زبان اجازت نہیں دیندی کہ نبی ایوب علیہ السلام نو جسم دے اندر کیڑے پی گئے سن، استغفر اللہ، اے نبی دی توہین ہے، ایسا معاملہ قطعاً نہیں۔ اللہ پاک دی ذات نے نبیاں دے جسم دے اتے تے مٹی نو حرام کر دیتا ہے، کیڑا کیویں آ سکتا ہے؟ بہرحال بیماری دی وجہ تو جسم متاثر ہو چکیا سی اور جسم کردا سی۔ تو سیدہ رحمت سلام اللہ علیہ سیدنا ایوب علیہ السلام نو لے کے دور چلیاں گئیاں، محنت مزدوری کر دیاں رہیاں، اور اپنا اور اپنے شوہر نامدار دا پیٹ پال دیاں رہیاں۔ ایک دن سیدنا ایوب علیہ السلام دے نال آپس دے اندر کوئی ایسی گفتگو ہوئی کہ اللہ دے پیغمبر فرمان لگے، اے بی بی رحمت، مینوں تیرے تے غصہ آیا وے، جس وقت میں ٹھیک ہویا میں تینوں 100 درے ماراں گا۔ تے جے کوئی اج دی ہوندی انہیں کہنا سی نالے میں تینوں سانبھاں، نالے تیرے سیاپے کراں تے نالے درے کھاواں، انج نہیں آکھیا۔ انہاں عورتاں نے نمونے پیش کیتے نے ساڈیاں مسلمان عورتاں واسطے زندگی بسر کرن لئی۔ سیدہ رحمت سلام اللہ علیہ فرمان لگیاں، اللہ دے محبوب جی، اللہ دی ذات تانوں شفاواں عطا فرمان، میں 100 درہ کھان واسطے تیار ہوں۔ اللہ پاک کو دعاواں کردے رہے، 18 سال دا طویل عرصہ گزرے امتحان دے اندر، اور ایک دن سیدہ رحمت سلام اللہ علیہ پانی تلاش کرن واسطے گئیاں۔ اللہ پاک دی ذات نے انہاں دے آن تو پہلوں اپنے ایوب نو شفاواں عطا فرما دتیاں۔ فرمایا میرے پیغمبر زمین تے پیر مارو، اڈی رگڑو زمین تے۔ سیدنا ایوب علیہ السلام فرمان لگے، یا اللہ، اڈیاں رگڑدیاں 18 سال گزر چکے نے۔ اللہ پاک نے فرمایا اگے رگڑدا رہیا میں اپنی مرضی نال،
हुण अड्डी रगड़नी मेरे हुक्म दे नाल। सैयदना अय्यूब अलैहिस्सलाम ने जमीन ते अड्डी रगड़ी, अल्लाह पाक दी जात ने जमीन दे अंदरों चश्मा जारी कर दिता, पानी निकलन लग पिया। फरमाया मेरे अय्यूब इस पानी नू पीवोगे मैं कायनात दा रब तुहाडियां अंदरूनी बीमारियां दूर कर देवांगा। इस पानी दे नाल गुसल फरमा लवो, तुहाडा जिस्म भी बिल्कुल ठीक हो जाएगा। सैयदना अय्यूब अलैहिस्सलाम ने पानी रज के पीता पेट भर के, और इस पानी दे नाल गुसल फरमाया। सैयदा रहमत सलामुल्लाह अलैहा जिस वक्त वापस आईयां, आके वेख्या ते एक ओपरा बंदा बैठा, जड़ियां इज्जत हया वालियां औरतां हुंदियां ने वो नजर भर के नहीं वेंदियां, चंगी तरह वेख्या ना। और सैयदना अय्यूब अलैहिस्सलाम फरमान लगे बीबी किनू लभ नहीं पई। सैयदा मां जी रहमत फरमान लगियां मैं इत्थे अपने शोहर नू छोड़ के गई सां, मेरा बीमार शोहर है। सैयदना अय्यूब अलैहिस्सलाम फरमान लगे बीबी मैं ही तेरा शोहर हां, मेरे वाल वेख। सैयदा मां जी रहमत सलामुल्लाह अलैहा फरमान लगियां कि अल्लाह दिया बंदिया जेड़ा अगे ही परेशान होवे उन्होंने परेशान नहीं करीदा। मैं ते अगे ही दुखां दे नाल चूर होई हां, असीं परदेसी लोग हां, अपने शोहर दियां खिदमतां करदी करदी इत्थों तक पहुंच आई हां ते मैनू मजीद परेशान ना कर, मैं बड़ी दुखियारी हां। सैयदना अय्यूब अलैहिस्सलाम फरमान लगे एक मरतबा मेरे अल वेखते सही, मैं ही अल्लाह दा नबी अय्यूब हां, अल्लाह पाक दी जात ने मैनू शिफावां अता कर दित्तियां ने। जिस वक्त सैयदा रहमत सलामुल्लाह अलैहा ने वेख्या अल्लाह पाक दा शुक्रिया अदा कीता, और वक्त चलदा गया, अय्याम गुजरदे गए। एक दिन इकट्ठियां बैठियां सैयदना अय्यूब अलैहिस्सलाम फरमान लगे रहमत अपना वादा याद ही के नहीं, तू क्या सी मैं 100 दुर्रा खान वास्ते तैयार हाँ। जिस वक्त सैयदना अय्यूब अलैहिस्सलाम फरमान लगे मैं तेनू 100 दुर्रा मारांगा, करीब सी कि अय्यूब अलैहिस्सलाम सैयदा रहमत सलामुल्लाह अलैहा नू ओ बात पूरी करन वास्ते 100 दुर्रा मार दे। अल्लाह पाक दी जात ने कुरान नाज़िल कर दिता, फरमाया मेरे पैगंबर अय्यूब अलैहिस्सलाम हुक्म आ गया, जिब्रील आ गए। अल्लाह पाक ने फरमाया एक काम हो सकता नहीं, जिस तरह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान नाज़िल होया सी ना कि इस औरत नू बदला नहीं दिलवाया जाएगा, मर्द दे मुंह दे उत्ते इहदे कोलों थप्पड़ नहीं मरवाया जाएगा। इस तरह अल्लाह पाक दी जात ने इस मौके ते भी जिब्रील नू भेज दिता। बिल्कुल आखिरी बातां अल्लाह पाक ने फरमाया जिब्रील जाके मेरे अय्यूब अलैहिस्सलाम नू कह देवो कि अल्लाह पाक दी जात ने हुक्म नाज़िल फरमाया वे कि ये औरत खिदमतां करने वाली है, लिहाजा ये दुर्रियां दे काबल नहीं, ये दुर्रे खान वाली औरत नहीं, ये तो शोहर दी फरमा बरदार है, इन्हें खिदमतां बड़ियां कीतियां ने, लिहाजा इनू दुर्रे नहीं मारे जाणगे। सैयदना अय्यूब अलैहिस्सलाम नू आपने फरमाया या अल्लाह जे दुर्रे नहीं मारने ते मेरी कसम किवें पूरी होएगी। अल्लाह पाक ने फरमाया मेरे पैगंबर मन्नत तू मेरे सामने कीती सी नजर ते, और कसम ते मेरे सामने पूरी करनी है। मैं कायनात दे रब ने तेनू हुक्म दिता है 100 तिनका पकड़ के इकट्ठा करके सैयदा रहमत दे जिस्म ते रख दे, मैं तेरी नजर पूरी कर देवां। एक किदा नतीजा है, ये शोहर दी खिदमत करन दा नतीजा है। अगर खिदमत ना कीती हुंदी ते फिर 100 दुर्रा पै जाना सी, क्यों जी 100 दुर्रा पै जाना सी। आखिरी हदीस के शोहर दी खिदमत करना जन्नत दे दाखले दा बायस है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया जड़ियां औरतां नेक ने अल्लाह पाक दी जात उन्होंने जन्नत दा दाखला अता फरमानगे। आपने फरमाया अद्दुनिया कुल्लुहा मताउन, इंसान दा सारा माल दुनिया दा माल जेड़ा है ये दुनिया दा माल है, लेकिन आपने फरमाया व खैरु मताइद दुनिया अल मरअतु सालिहा, आपने फरमाया दा सब तो बेहतरीन साजो समान एदी नेक बीवी है। आपने फरमाया नेक बीवी दियां अलामतां की ने, और जेड़ी बीवी नेक है अपने शोहर दी ताबियादार है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया अल्लाह पाक दी जात
اس عورت واسطے جنت دے 8 دروازے کھول دین گے اور کیا جاوے گا جس دروازے چو تیرا دل کردہ میری جنت دے اندر داخل ہو جا. ایک کیڑی عورت ہے؟ اے شوہر دی فرما بردار عورت ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا شوہر دی تابعداری کرنی کس انداز دے نال ہے؟ فرمایا تابعدار عورت دیاں علامتاں کی نے؟ اذا امرها اطاعته. فرمایا جس وقت مرد اپنی عورت نو کسے بھی کم دا حکم دیندا وے اے فوری طور تے تابعداری کر دیے او دا حکم من دیے. اور اذا نظرها سرته. جس وقت اپنی بیوی دی طرف ویکھدا وے اے اینو راضی کر دیندی ہے خوش کر دیندی ہے. اے تے تو مراد کی ہے کہ خامد سارا دن دا تھکیا ٹوٹیا گھر آوندا ہے تے آوندیاں سر بن کے نہیں بہ جاندی. او دی پریشانی تے تھکاوٹ دے اندر مزید اضافہ نہیں کر دی بلکہ ایسے کم کر دیے ایسے معاملات او دے سامنے رکھ دیے کہ اے دا شوہر اے دے تے راضی ہو جاندا ہے. اور فرمایا اذا غاب عنها حافظته. جس وقت اپنے گھر دے اندر موجود نہیں ہوندا اپنے بستر دی اپنے جسم دیاں حفاظتاں کر دیے اپنے شوہر دی امانت دے اندر خیانتاں نہیں کر دی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایسی عورت شوہر دی فرما بردار ہے. اور جنتی عورتاں واسطے 4 اعمال آپ نے فرمایا اذا صلت. آپ نے فرمایا جس وقت عورت 5 نمازاں پڑھ دیے اذا صلت خمسہا وصامت شہرہا. اور رمضان تے روزے رکھ دیے وَأَطَاعَتْ بَعْلَهَا. اور اپنے شوہر دی تابعداری اختیار کر دیے. آپ نے فرمایا وَحَافِظَتْ فَرْجَهَا. اپنی شرمگاہ دی اپنے جسم دی حفاظتاں کر دیے. آپ نے فرمایا ایسی عورت واسطے کائنات دا رب جنت دے 8 دروازے کھول دے گا. اور کیا جائے گا شوہر تے خامن دیاں خدمتاں کرنے والی عورت جیڑے دروازے چو تیرا دل کردہ وے جنت دے اندر داخل ہو جا تیرے واسطے 8 دروازے کھلے نے. تے دوسرے پاسے بالکل آخری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میں معراج دی رات گیا جنت دی بھی سیر کیتی جہنم دے اندر لوگاں نو عذاب دے اندر مبتلا ویکھیا. انہاں عذاب والے لوگاں دے اندر عورتاں نو میں کثرت دے نال جہنم دے اندر سڑدیاں ویکھیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول صحابیات آ گئیاں آ کے فرمایا اللہ دے محبوب جی عورتاں کثرت دے نال جہنم دے اندر کیوں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا 2 وجہ تو. ایک زبان دا غلط استعمال مرداں دی بنسبت زیادہ جھوٹ بول دیاں نے مرداں دی بنسبت زیادہ چگلیاں غیبتاں کر دیاں نے. اور یہی وجہ کہ مثال مشہور ہے نا جتھے 2 بیبیاں بیٹھیاں ہون اتنے خاموشی نہیں ہو سکتی. اور دوسری وجہ آپ نے فرمایا اپنے شوہر دی نافرمانی دی وجہ تو شوہر دے گلے کر دیے شکوے کر دیے بے ادبی کر دیے بدتمیزی کر دیے نافرمانیاں کر دیے. فرمایا شوہر دی نافرمانی دی وجہ تو عورت کثرت دے نال جہنم دے اندر جائے گی. اس واسطے عورتاں واسطے میریاں ماواں اور بہناں واسطے خاص یہ حکم ہے کہ اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی تعلیم دے اندروں جڑا سبق ملتا ہے آج دے خطبہ جمعۃ المبارک دا مین خلاصہ اور نچوڑ اے ہے کہ جیڑی عورت اپنے شوہر دی تابع دار ہے وہ جنتی عورت ہے جیڑی نافرمان ہے وہ جہنمی عورت ہے. او دی کوئی فرضی نفلی عبادت قابل قبول کوئی نہیں بلکہ اللہ تے اللہ دے رسول اور فرشتیاں دیاں لعنتاں دی حقدار ہے. اللہ کے دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ پاک اپنی بارگاہ رحمت دے اندر مقبول و منظور فرمائے اور جو کچھ سنیا سنایا اللہ پاک اے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. آئندہ خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ عورتاں دے حقوق جڑے مرداں دے ذمے وے وہ انشاءاللہ بیان کریں گے. سارے دوست احباب بر وقت تشریف لے آیا کرو. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات. آخر دعوانا ان الحمد للہ رب العالمین. الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ
وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.